ਨਾਤਾਂ ਨਾਲ ਹੁਜ਼ੂਰ ਦੇ ਜੋੜੇ ਆਪਣਾ, ਤੇ ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਵੀ ਕੀਮਤ 'ਚ ਟੁੱਟਦਾ ਨਹੀਂ। ਆਪਣੇ ਦਿਲ ਦੀ ਕਿਆਰੀ ਵਿੱਚ ਲਾ ਤੌਹੀਦ ਦਾ ਬੂਟਾ, ਜਿਹਨੂੰ ਕਬਰ ਵਿੱਚ ਵੀ ਕੋਈ ਪੁੱਟਦਾ ਨਹੀਂ। ਤੇ ਜਿਹੜੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਪੜਿਆ ਕੁਰਾਨ ਜਾਏ, ਡਾਕੂ ਚੋਰ ਵੀ ਉਸ ਮਕਾਨ ਨੂੰ ਲੁੱਟਦਾ ਨਹੀਂ। ਉਹ ਭਾਵੇਂ ਕੁੱਲੀ ਦਾ ਨਾ ਰਵੇ ਕੱਖ ਯਾਰੋ, ਸਾਥੋਂ ਦਰ ਕਰੀਮ ਦਾ ਛੁੱਟਦਾ ਨਹੀਂ। ਮੁਖਤਸਰ ਹਮਦੋ ਸਲਾਤ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਜ ਦੀ ਅਜ਼ੀਮ ਸ਼ਾਨ सालाना फ़ज़ाइल सहाबा कॉन्फ्रेंस चौक बेगम कोट लाहौर अंदर इनेकाद पजीर है। मेरे जिम्मे जो मजमून लगाया गया है स्टेज की तरफों इंतजामिया वालों, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की प्यारी बेटी सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा, अल्लाह ने नबी सोने नू 4 बेटियां अता फरमाइयां। सैयदा ज़ैनब रज़ी अल्लाह तआला अन्हा, सैयदा ज़ैनब दा निकाह अबुल आस नाल होया जिहड़े बाद अंदर मुसलमान हो गए। सैयदा रुकैया रज़ी अल्लाह तआला अन्हा, उन्हां दा निकाह सैयदना उस्मान गनी नाल होया। नबी पाक दी तीसरी बेटी सैयदा उम्मे कुलसूम रज़ी अल्लाह तआला अन्हा, उन्हां दा निकाह भी सैयदना उस्मान गनी नाल सैयदा रुकैया दी वफात तो बाद होया। और नबी पाक दी प्यारी बेटी सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा दा निकाह जनाब अलीउल मुर्तज़ा नाल होया। 4 बेटियां ने, बेटियां अल्लाह दी रहमत ने। दुआ फरमाइए अल्लाह पाक औलाद दी कदर दी तौफीक देवे। और यकीनी बात है फातिमा तो ज़हरा भी नबी पाक दी अहले बैत है। और अल्लाह को दुआ करो अल्लाह साड़ियां मावां और बहनां नू सैयदा फातिमा तो ज़हरा दा किरदार अखलाक जिहड़ा है अपनाण दी तौफीक अता फरमाए। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर नू हिजरत कीते 2 साल दा अरसा हो गया है। 2 साल मेरे पैगंबर नू हिजरत कीते गुजर गए ने। इधर सैयदा फातिमा तो ज़हरा जवान हो गई ते निकाह होया। निकाह दा मसनून खुतबा मेरे पैगंबर ने अलीउल मुर्तज़ा नाल पढ़ाया। मेरे पैगंबर नू घरे पैगाम आपने टोरिया, मेरी बेटी फातिमा नू तैयार किया जाए। इन्हां तैयारी दे लम्हात दे अंदर मां उम्मे सलमा दी जुबान चो गल निकल गई है। फातिमा अज ती किन्नी प्यारी लगनी पई है। काश अज तेरी मां खतीजा भी जिंदा हुंदी ना तेरे निकाह दे मौके ते। तेरी मां नू भला किन्नियां खुशियां होणियां सन। मेरे सोने इधरों दी बेटी ने मां दा जिक्र सुनिया ते रोन लग पई है। आका जल्दी कर तशरीफ ले आए। फरमाया मैं कुर्बान जावा, मैं कुर्बान जावा, मेरा पुत्र फातिमा ना रो। फातिमा ते अपनी मां नू याद करके रो रही है, क्योंकि मां दा मर्तबा ही बेगम कोटिया कुछ इस तरह दा है। आ उमर दराजी दा तेनों राज मैं दस जावा। आ उमर दराजी दा तेनों राज मैं दस जावा। मां बाप दी खिदमत कर वध जान तेरियां सावा। मां बाप ओ बड़ा सोना ओ बेड़ा है जिथे मां बाप दा डेरा है। उस बेड़े च रहिंदियां सदा गोड़ियां छावा। मां बाप दी खिदमत कर इस गल नू बुलावी ना ते कदे मां नू रोआवी ना। जे बाप दुआ कर देवे टल जान तेरियां बलावां। शेखुल हदीस हाफिज
اسلم صاحب تشریف فرما نے، اللہ پاک انہاں دی زندگی دراز فرمائے، اور تسی سارے جتنے بھی موجود ہو، دیگر علماء کرام میں نام لواں تے بڑا لمبا ٹائم چاہیے ہے، توجہ رکھیے میرے وال خالد باجوہ صاحب ادھر ویکھو، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے آواز ایک باری سادہ کر دے، ذرا سمجھ آ جائے، سادہ کر ذرا۔ میرے پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی فاطمہ نو رخصت کر دیتا ہے، انہاں رخصتی تو بعد دن جناب ہفتے دے اندر، ہفتے مہینے اندر، مہینے جناب سالاں اندر پہ گزر دینے، ادھر سیدہ فاطمہ اب ویکھو کردار میرے پیغمبر نے سکھایا، میں کہنا تینوں تیری بیٹی دا کردار فاطمہ جیسا ہونا چاہیے۔ ایک دن فاطمہ اپنے خامد علی نہ ناراض ہو کے تے اپنے بابا محمد صلی اللہ علیہ وسلم دے گھر دے اندر آ گئی، ادھر میرے پیغمبر نے دیکھیا، آپ فرماندے نے میں قربان جاواں اج میری بیٹی فاطمہ آئی ہے۔ اللہ دے محبوب علیہ السلام متھا چومیا کر دے سن اپنیاں دھیاں دا، اللہ دے نبی فرماندے نے فاطمہ پتر علی کتھے میں؟ اگے ابا جی علی نہ ناراضگی بن گئی ہے۔ ہن سنو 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 میرے سونیو، میرے پیغمبر پریشان ہو گئے، آپ نے او یادگار الفاظ بولے میرے پیغمبر نے بیگم کوٹیو، جڑے الفاظ شاید کسے باپ نو قیامت دیاں کندہ تک توفیق ہوئے نہ بولن دی۔ آپ فرماندے نے میرا پتر فاطمہ تیرے بابا محمد دے گھر دے دروازے قیامت دیاں کندہ تک واسطے کھلے نہیں، اے میری بیٹی دن آتا شام آتا تینوں کوئی روک ٹوک نہیں، لیکن تو اپنے خامد علی نہ ناراض ہو کے آئی ہیں۔ وہ یادگار الفاظ سنو، فرمایا میری یہ تیجے واپس مڑ جا، واپس مڑ جا، جے تینوں اپنے خامد علی دی ناراضگی اندر موت آ گئی تے میں تیرا ابو محمد تیرا جنازہ بھی نہیں پڑھاواں گا۔ اے نہیں آکھے آ جا کھاں تیرا باپ اللہ دا نبی ہے۔ میرے پیغمبر اپنی بیٹی نو کرے ٹور کے تے آ مسجد نبی وال ٹور پیندے نے۔ نبی پاک نو انہا پتا سی کسے میرے یار نو تکلیف آوے تے مسیح ہی ہوندے نے، ساڑھے منڈیاں نو پریشانی آوے تے نہر تھلے چھاڑ مار جائے، لین گڑی تھلے سر دوے گا، چوبے مار گوڑیاں کھائے گا تو مار پرا، تیرے ورگے گندے تو اللہ دی زمین دی جان چھٹے، فلانا منڈا پکھے نہ لمک کے مر گیا، فلانی کڑی نہر میں چھاڑ مار کے مر گئی، وجہ تحریر کیتی گئے، جتھے کڑی تے منڈا چاندے سن ویاہ ہو جاوے، ماپیاں نے ویاہ کیتا کوئی نہ، انہاں سمجھیا ساڑی خواہش پوری نہیں ہوئی، سانو مر جانا چاہیے تے تو پرا مر خاں جان چھٹے، تیرے ورگے گنڈے تے خبیث بندے تو جڑا قرآن تو ہی دور ہے۔ اوہ بندہ مسلمان ہوئے او جان دوے تے قرآن دی خاطر پھب دے، جان دینیاں تے جان دے پیغمبر دی عزت دی خاطر، قرآن پاک جلایا گیا، لیکن آج دا مسلمان جان نہ دے سکیا۔ انہیں جان کدو دیتی گئے جدو ایک زمانے دی کڑی نے دے نال چلن تو انکار کیتا ہے، عشق وچ ناکامی ہوئی تے انہیں جان دے دیتی گئے۔ واہ وڈیا مسلمانہ، اوے بندہ اوے مسلمان نے ہووے تے جان پیغمبر دی خاطر، انہیں جان ایک عورت دی خاطر دیکھے، انہیں پیغام اے دیتا ہے، ہاں ہاں جنہیں دا پیار نبی پاک نال میں نو کرنا چاہیے سی، انج دا پیار میں نبی پاک نال تے نہیں کیتا، انج دا پیار میں زمانے دی عورت نو کرنا با۔ ہاں او پیغمبر دے صحابہ جاننا دے بن، پیغمبر دی عظمت تے تو جان دمے دنیا دی خواہش تے، اس تو بہتر سی تو ڈب کے مر جاندہ، پر پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان نہ سناندہ۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان اہل بیت، حضرت مولانا قاری سمیع اللہ تعالی شیخ پوری۔ میں صدقے تے قربان جاما، شاہ جی مولانا نعیم شاہ صاحب اللہ برکت دے، توجہ فرمائیے، میرے پیغمبر اپنی بیٹی نو کرے ٹور کے تے آم مسجد نبی وال ٹور پیندے نے۔ آپ نو انہا پتا سی
میرا علی اوتھے ہوਵੇਗਾ کی ویکھیا رب دا شیر اللہ پاک دے گھر دے اندر مٹی اتے ہی سیم دے اتے ہی لیٹے آئے آپ فرماندے نے علی جی اٹھو نہ گھرے چلیے میں قربان جاواں حضرت علی نبی پاک فرماندے نے علی جی کی مسئلہ بنے آئے اے نہیں آکھیا سونیا تہاڈی بیٹی نے مینوں پریشان کیتا ہے تے میں تاں ایتھے آیا بلکہ عرضاں کردے نے محبوبہ نیند آئی سی تے میں سوچیا میں مسجد دے اندر ہی لیٹ جاواں آپ فرماندے نے گھرے چلیے آپ اپنی بیٹی دے گھرے دماد نو لے کے جا رہے نے سبحان اللہ ذرا اتھے کہہ دیو نا سبحان اللہ اللہ جاندہ ہے میرے جذبات میرے کنٹرول اندر نہیں توانو انج دا سسر بھی نظر نہیں آئے گا تے توانو زمین تے انج دا دماد دی نظر نہیں آئے گا انج بیٹی فاطمہ بہ گئی ہے تے انج میرے نبی دالی دماد بہ گیا ہے آپ فرماندے نے میرے بچوں آپس اندر ناراضگی کس وجہ تو بنی ہے سیدہ فاطمہ بول دیاں نہیں کدھر بابا ناراض ہی نہ ہو جان سیدنا علی بول دے نہیں کدھر نبی پاک دیاں بے ادبیاں نہ ہو جان آپ فرماندے نے او میرے بچوں آپس اندر صلح کرو میرے نبی نے اپنے دماد دی تے اپنی بیٹی دی صلح کرائی گے میرے چہرے نبی پاک دا چہرہ خوشی نہ دم تمارے ہے صحابہ عرضاں کردے نے سونے محبوبہ اللہ پاک نے تو انو اگے ہی بڑا پیارا سونا تے من مونا بنایا ہے اج زیادہ ہی خوشی اندروں کی وجہ ہے اللہ دے نبی فرماندے نے او سونے ہو میں کیوں نہ مسکراواں تے کیوں نہ خوش ہوواں توجہ آج میں اللہ دی زمین دے بہترین جوڑے دی صلح کروا کے امنا پہ اما تو سکیاں پہنا نو ناراض رکھنا ظالمہ حصہ نہیں دیندہ تے سپ بن کے بیٹھا ہے کردار ویکھ میرے پیارے نبی پاک دا پھر میں محبت نال انج کر کے دعوت دواں کنا سونا لگدا جے نام علی دا کنا سونا لگدا جے نام علی دا کنا پیارا لگدا جے نام علی دا کنا اچا لگدا جے نام علی دا کیوں پنگیاں نو مننا اے غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا حسن حسین دا بابا کہلایا حسن حسین دا بابا کہلایا پنگی کی جانے چرسی کی جانے مقام علی دا بس نمازی کی جانے شان علی دا یہ تے کہندے نے داڑھی رکھنی نہیں علی دے ملنگاں تے لٹاں نو بدائی رکھنا تے پا کے لوہے دیاں ونگاں تے چمٹا پیارے علی نال پیار کرن والا اے کرتوت دی ہوندی ہے سیدہ فاطمہ تے علی دا گھرانہ نمازی علی دا ملنگ سدان لگا روزے عید تے ویر ناتا توتا کدی نماز پڑھدا نہیں تے علی نال پیارے نانا فاطمہ دا کردار میریو ماؤ پینو اپناؤ لو میرے کول وقت بھی تھوڑا ہے تے میں اگلی گل کراں اللہ دے پیغمبر نے فرمایا قرآن ربی پاک تے آیا رب کہندا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا میں صدقے تے قربان جاواں میرے پیغمبر دی بیٹی دے کھرے یتیم آیا مسکین آیا قیدی آیا مسکین آیا قیدی آیا میرے پیغمبر علیہ السلام دی گھر دے اندروں سیدہ فاطمہ تو زہرا نہیں میں نہیں تھکدا اللہ دے فضل میں نو کہہ رہے نے بھی تھکنا نہیں تو میں اللہ دے فضل میں اگلی فجر تک لگا رہاں گا اللہ دے فضل میرے سوڑیو میرے محترم حافظ اسلم شدروی صاحب اللہ پاک سیت آڑی ایمان آڑی کاری عبدالرب صاحب مولانا نعیم شاہ صاحب مولانا نیاز الرحمان صدیقی صاحب دیگر اللہ سارے علماء دیاں زندگیاں دراز کرے میرے پیغمبر علیہ السلام دے گھروں بیٹی فاطمہ
فاطمہ نے مسکین یتیم تے قیدی نے کھانا کھایا. اللہ پاک نے قرآن بنا کے تے کا ساری کاروائی میرے نبی دے سینے تے نازل کرتی ہے. ادھروں اللہ پاک فرماندے ہون گیا میرے نبی دی بیٹی فاطمہ اج کھانا پکائی جا, مسکیناں نو کھوائی جا, یتیماں نو کھوائی جا. میں عرشاں تے تیرا رب میں تیریاں داواں دیاں فاطمہ قرآن دیاں ایتاں بڑائی جانا وا. سبحان اللہ. فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ. ایک دفعہ تو چوکے کہو سبحان اللہ. ہائے ہائے جویں فاطمہ نے کھانا کھوایا ہے, پہلا مسکین آیا تے مسکین نو کھانا کھلایا, پھر یتیم آیا تے یتیم نو کھانا کھلایا, پھر قیدی آیا تے قیدی نو کھانا کھلایا. اللہ پاک نے پھر اس ترتیب دے نال ہی پہلا ذکر مسکین دا ہی کیتا ہے, دوجا یتیم دا کیتا ہے, تیجا جناب قیدی دا کیتا ہے. اسے ترتیب نال میرے مالک نے قرآن دی آیاتاں نو نازل کیتا ہے. سبحان اللہ. میں صدقے تے قربان جاواں, ادھر رب دا قرآن انہاں دا اعلان کردا ہے. فرمایا لہم مغفرۃ و اجر عظیم. میں صدقے تے قربان جاواں, میں قربان جاواں. اے میرے نبی دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا, میرے پیغمبر علیہ السلام تے موت دا وقت آیا ہے, موت دا وقت آیا ہے. آخر دنیا تو تے جانا ہی ہے میرے سونیا. بے بندے دی زندگی وانگ ڈوراں, پیچا موت دا لگیا تے ٹوٹ جانی. ہائے موت آئیے تے کپڑے ٹنگے دے ٹنگے ہی رہ گئے نے. ہائے موت آئیے جتیاں پئیاں دیاں پئیاں ہی رہ گئیاں نے. موت آئیے ویس کو ٹنگیاں دیاں ٹنگیاں ہی رہ گئیاں نے. ہن ایندے کپڑے بھی ہور پہنے گا, اے دی بیوی نال کوئی ہور نکاح کر لوے گا, اے دیاں جتیاں بھی کوئی ہور پہنے گا. ویس کوٹ سمیت فوت ہویا بوسکی دے اندر, کرنڈی اندر. گھر والے کہندے نے بوسکی لتھ دی جے ٹھیک ہے, بوسکی کرنڈی لیندی جے تے ٹھیک ہے, نہیں تے کنچی مار کے لا دیو. بے بندے دی زندگی وانگ ڈوراں, پیچا موت دا لگیا تے ٹوٹ جانی. روندیاں رہنا اے سجنا متراں نے, پر شکل نمانی لک جانی. لکھ پاویں اناج دے ٹیر ہون, لکھ پاویں اناج دے ٹیر ہون, پر چوگ حصے دی پنچھیاں چگ جانی. ہائے تے جدو موت دی پینی شام ویرا, آس واپس مڑن دی مک جانی. ہن غور کرو میرے پیغمبر دے گھر دا کی عالم ہوئے گا. ماں فرما دیاں نے عائشہ بین سحری و نخری, گھر بھی میرا سی تے گود بھی میری سی. نبی پاک جدو دنیا چھڑ کر کے گئے نے, آپ نے جناب بیماری دے بستر تے فرمایا ذرا میری بیٹی فاطمہ نو تے آواز مار کے لے کے آؤ. جان دیو جدو بندہ بیماری دے بستر تے پیا ہوئے, اپنے پوتیاں نو دوتیاں نو یاد کر کے روندا ہے. میرے نبی دی تھی فاطمہ آئی ہے تے میرے نبی دے ضبط دے بندن ٹوٹ گئے نے. اللہ دے نبی اٹھ کر کے تھی نو ملنا چاہتے نے. بیٹی فاطمہ کے سینے دے نال لگ گئی ہے بابا دے. میرے نبی پاک فرماندے نے میرا پتر فاطمہ. انج فاطمہ نے اپنے ابو جان دے متھے مبارک تے اپنا ہاتھ رکھیا ہے. بخار دی وجہ تو اتنا گرم ہو گیا ہے تے فاطمہ بول اٹھی ہے, واہ کر بابا. حاجی شفاق صاحب واہ کر بابا. لوگو ویکھو اج میرے ابو جان نو کتنی تکلیف ہے. آپ فرماندے نے نہیں فاطمہ, اج تو بعد تیرے ابو دے سارے دکھ مکن لگے نے. اج تو بعد تیرے ابو نو کوئی بٹے نہیں مارے گا, اج تو بعد تیرے ابو نو کوئی زخمی نہیں کرے گا. اینی دیر نو بار کو
دروازہ کھڑکان والا دروازہ کھڑکاندا ہے، آپ فرماندے نے دروازے دا پتہ کرو کون ہے؟ ادھر میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جشوا کا میرا یار آ گیا ہے، میرے پیغمبر دی تھی فاطمہ دوڑ کے دروازے تے گئی ہے، توجہ ہم تنگوش ہو کے بیٹھی ہے، جناب مہمان آ رہے نے، تسی دھیان میرے وال کرو، تے نبی پاک دی تھی ویکھدی کی ہے، کوئی بولدا بھی نہیں تے نظر بھی نہیں آندا، دروازہ ہی نبی دے گھر دا کھڑکی جا رہا ہے، ادھروں سیدہ فاطمہ نبی دی تھی آ کے کہندی ابو جی باہر کو بندہ دروازہ کھڑکا رہا ہے، بولدا بھی نہیں نظر بھی نہیں آندا، انج لگدا ہے کوئی صحابی آیا کوئی رابی آیا تہاڈا پتہ لین واسطے، تے ادھر اج نوریاں دا سردار جبریل میرے نبی دے سرانے بیٹھ کے تے اللہ دے محبوب پیغمبر نو اج عجیب ہی خبراں دیندا پیا ہے، میرے نبی نو کہندا سونیا اے ملک الموت آیا، اے موت دا فرشتہ آیا ہے، اللہ نے اتنی دیر تک اجازت نہیں دیتی، فرمایا ملک الموت تو میرے نبی دے دروازے تے چلا ہے صلی اللہ علیہ وسلم، اے میرے ملک الموت اونج نہ جامی اونج نہ جائیں، میرے نبی دا دروازہ کنڈا بوا کھڑکا کے جائیں، اگر میرے نبی اندر آن دیاں جاتاں دین تے تاں جائیں، میرے محبوب پیغمبر اگر نہ دین تے کھڑا رہیں تے واپس ہی آ جائیں، فرشتہ اندر آیا، اللہ دے رسول آج تک میں دروازے تے دستک دے کے روح کڈن دی اجازت کسے کو لئی بھی نہیں تے لینی بھی نہیں، تواڈے تو بغیر سونے رب نے کیا سی، اگر میرا سونا نبی میرے کو آنا چاہتے نے تے ٹھیک ہے، اگر نہیں آنا چاہتے تے میرے محبوب پیغمبر علیہ السلام اپنے نبی نو قیامت دیاں کنداں تک واسطے میں زندہ رکھاں گا صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب علیہ السلام دی آخری دنیا تو جان دی کڑی ہے، ادھروں فاطمہ آخری وقت آیا ہے، اما فرماندیاں نے اللہ دے محبوب پیغمبر نے چہرہ آسمان وال کیتا ہاتھ دا اشارہ کیتا ہے، 3 بار میرے نبی نے فرمایا الصلاۃ الصلاۃ الصلاۃ، اینڈ تے میرے پیغمبر فرماندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی، آہستہ آہستہ ہاتھ اللہ دے محبوب پیغمبر دا زمین والا گیا ہے، میرے محبوب علیہ السلام جناب زمین تے ہاتھ آ گیا نبی پاک دا، اما شاہ فرماندیاں نے میں پیغمبر دا ہاتھ پکڑ کے نبی دے سینے اتے رکھ دیتا ہے، تے میرے محبوب علیہ السلام دا جسم دا وزن مبارک میرے جسم تے آ پیا ہے، ماں فرماندیاں نے جے میں غور نال اللہ دے محبوب پیغمبر دا چہرہ ویکھیا پھر مینوں یقین ہو گیا کہ اج فاطمہ یتیم ہو گئی ہے، مینوں یقین ہو گیا جے عائشہ تیرے گھر دیاں رونقاں ٹر گئیاں نہیں، اللہ دے پیغمبر دنیا تو تشریف لے گئے تے میرے پیغمبر جنت اندر پہنچ گئے، ادھروں فاطمہ کہندی ابو جان تواڈے جان دا صدمہ تے بڑا ہے، تواڈے جان دا غم تے بڑا ہے، ابو جان تواڈے جان دا صدمہ اینا ہے، ابو جان تواڈے جان دا غم اینا ہے، آؤ لوگو ویکھو اج فاطمہ دے بابا دنیا تو چلے گئے نے، اج تو بعد او جبریل نو کون دسے، وہی والے فرشتے نو کون دسے، او جبریل جس فاطمہ دے بابا تے تو قرآن لے کے آندا سے، اج فاطمہ دے ابو جان دنیا تو چلے گئے، جبریل دانا بھی دنیا تے بند ہو گیا، 6 مہینے میرے نبی دی بیٹی زندہ رہی ہے، 6 مہینے میرے پیغمبر دی وفات پاک تو بعد میں صدقے قربان جاواں، کون فاطمہ جنہ دے بارے میرے پیغمبر فرمایا کر دے سن فاطمہ تو بیضا تو منی، اور لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جن نے فاطمہ نو تکلیف دیتی ہے انہیں میں محمد نو تکلیف دیتی ہے صلی اللہ علیہ وسلم، میرے نبی فرماتے نے اللہ نے دنیا تے آخرت دے اندر 3 بیبیاں نو کچھ مقام اچھا عجیب عطا کیتا ہے، پہلی بی بی فرمایا فرعون دی گھر والی، دوسری بی بی فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ
واذکر فی الکتاب مریم واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا فرمایا بی بی سیدہ مریم صدیقہ سیدنا عیسیٰ علیہ السلام دی اماں جان اور تیسری چار عورتاں نو مقام ہن تیسری عورت فرمایا میری گھر والی ختیجہ نو اللہ نے مقام دیتا ہے اور چوتھی میرے پیغمبر فرماندے نے محمد دی تھی فاطمہ تو بنت محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں فاطمہ ہی ہے فاطمہ عظیم عورت ہے فاطمہ پردہ دار عورت ہے فاطمہ دا جناب جڑا پردہ چادر زمین دے نال کسیٹ کے جاندی پئی ہے کسے کہا فاطمہ اے دا کی فائدہ ہے اینو اتار دیتے زمین نال ہی کسیٹیا جاندا پیا کپڑا نبی دی بیٹی دا کردار تے اخلاق تے نبی دی بیٹی دا جناب غیرت تے حیا ویکھو سیدہ فاطمہ فرماندیاں نے میری غیرت گوارا نہیں کر دی میری غیرت تے گوارا کر دیے میں محمد دی بیٹیاں صلی اللہ علیہ وسلم میں محمد دی تیاں صلی اللہ علیہ وسلم چہرہ تے میں ٹکیا ہویا ہے ہاتھ تے میں چھپائے ہوئے نے جسم تے میں چھپایا ہویا ہے میں چاندیاں میں دنیا واسطے مثال بنا فاطمہ محمد دی بیٹی صلی اللہ علیہ وسلم جس رستے تو چل کے جاوے نبی دی بیٹی دے قدم دے نشان بھی نظر نہ آن نبی دی بیٹی دے نشان بھی کسے نو نہ نظر آن تے اللہ پاک فرماندے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ پاک فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم میں صدقے تے قربان جاواں ادھر اللہ پاک نے فرمایا کلی ازواجک و بناتک او نبی دیو بیٹیو تے نبی دیو بیبیو اور عام عورتاں نو خطاب کیتا فرمایا پردہ کر کے گھروں نکلیا کرو فاطمہ دا کردار اپناؤ فاطمہ دی تربیت کنے کیتی ہے میرے محمد رسول اللہ نے کیتی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم اور میرے محبوب علیہ السلام کیوں نہیں چلتا اینو تے بند کرو اللہ دے بندے اینو چلایا تے لائیو کیوں چلے اینو چلایا اینو بند کرو ہن چلے گا کاشمی صاحب لیٹ نہ کوئی تھوڑا جاری رکھو ٹھیک ہے کوئی مسئلہ دیدار مصطفیٰ کا پڑھنا جناب اسلم بھائی ٹھیک ہو شیر کیڑے مدینے دی مانگ ٹھیک دیدار مصطفیٰ صاحب نبی دے پیارے ماشاءاللہ
ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿੰਨੀ ਦੇਰ ਨਾ ਆਏ ਤੁਸੀਂ ਵੀ ਫਿਰ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਤੁਸੀਂ ਜਿਹਨੂੰ ਮੁਨਾਸਿਬ ਲੱਗੇ ਹੋ ਜਾਏਗੀ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕੋਈ ਨਾ ਪਰੇਸ਼ਾਨ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ شاہد چٹھا صاحب ماشاءاللہ ساڑھے پیار والے اللہ پاک انہاں دی زندگی دراز کرے حاجی شفاق صاحب فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا کہو سبحان اللہ میں صدقے تے قربان جاواں میں فاطمہ دی گل کر رہا فاطمہ میرے پیغمبر دی بیٹی ہے اور سنو میری او ماں بہنوں سن دیاں جے جتھے سن دیاں جے سنو 6 مہینے میرے پیغمبر دی بیٹی فاطمہ زندہ رہی ہے کسے نے میرے نبی دی بیٹی نو مسکرام دیاں ویکھے آئی کوئی نہ بیگم کوٹیو اور ایک دن سیدہ فاطمہ تو ذرا سخت بیمار نے اپنے بیٹیاں حسن و حسین نو جناب آپ ہنڈیا تے جناب ہنڈیا تے کھانا تیار کر کے دیتا ہے جناب علی فرماندے نے فاطمہ آگے تیری طبیعت ٹھیک نہیں تے میں آپ یہ کھانا تیار کر لیندا تو کیوں تکلیف کیتی ہے فاطمہ کہندی ہے میرے سرتاج زندگی تے موت دا کی پتا ہے میں چاہنی ہاں کہ میں جامدے اپنے شہزادیاں نو خود کھانا پکا کے تیار کر کے دواں ہائے میرے سونے ہوئے ماں نا فاطمہ ماں دے روپ دے اندر حسن حسین نو نظر آندی ہے او جوانو ماپیاں دی قدر کر لو جے ماپے ٹر گئے تے سر وچ نکراں دے دے کے روو گے نہ ماں دی قدر کرو باپ دی قدر کرو بد ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں لوکو ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں لوکو ماں دے پیار جیا کسے دا پیار نہیں ہاں میرے سنیو اے ماں باپ نے ماں باپ اور میرے محترم شیخ عبد المنان راسخ میرے استاد محترم اونا دے ابا جی حکیم عبد الرحمن راسخ رحمت اللہ علیہ اونا ماں دی عظمت تے باپ دی عظمت تے اشعار لکھے میں انہوں نے ایک دن وائز کیتا رون لگ پہ فرما دے نے تسی تے مینوں رونا میرا کھڑا دیتا ہے تے مینوں میرے ماں باپ یاد کرا دیتے نے میرا دل کردہ ہے میں اے انہوں دے اشعار انہوں دے باپ دی طرز تانوں سنا کے اگے چلنا تے پھر میں تانوں ایک دو مسئلے کراں ماں ایک باغ او بخشت دا بوٹا تے ٹھنڈیاں دس دیاں چھاواں بیگم کوٹیو ماں ایک باغ او بخشت دا بوٹا تے ٹھنڈیاں دس دیاں چھاواں او در در تکے ہائے پین او نانو ہائے تے مر جان جنا دیاں ماواں او ماپیاں والے او ماپیاں دے ول تے سو فریاد لے جان تے مویا ماپیاں باج یتیم نو مانے مویا ماپیاں باج یتیم نو مانے آپ ہی رو کے چپ کر جاور او جڑکی نا او یتیم کسے نو تے مر گئے جندے باپ تے ماں
تے اللہ باج یتیماں تائی آس امید نکائی حسن حسین امام حسن دی اما جو دنیا تو رخصت ہون لگی ہے جناب حسین دی والدہ میرے پیغمبر دی لخت جگر سیدہ فاطمہ عابد باپ دی عابدہ بیٹی زاہد باپ دی اچے باپ دی اچھی بیٹی ہے میرے پیغمبر رسول باپ دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی سیدہ فاطمہ دنیا تو جاندے علی المرتضیٰ نو کر دو وصیتاں کیتیاں نے علی جی ویکھو دنیا تو تے چلے ہی جانا ہے علی جی میں تانوں اے دو وصیتاں کرنیاں جدوں میں دنیا تو چلی جاواں علی جی مینوں کفن بھی آپ دینا جے تے مینوں غسل بھی آپ دینا جے پتہ لگا خامد فوت ہو جائے تے بولو بیوی غسل اور سارے بولو بیوی غسل تے جے بیوی فوت ہو جائے تے خامد غسل ایتھے کہندے جی نکاح ٹوٹ گیا ہے یہ نکاح کو دھاگا ہے جڑا تیرے کہن تے ٹوٹ جائے گا بدبختہ حنفیاں نو تے پتہ نہیں کی بنے اللہ انہاں نو ہدایت دے آمین آکھو بی بی فوت ہو جائے بندہ فوت ہو جائے تے دوواں وچوں کسے نو لاگے نہیں آن دیندے بے ایمان روندے دین دا کام کرن والے در پھڑے منہ تہاڈا تسی دین دا کام کرنا کدھر کول دا ٹیکس کدھر سانتیاں دا ٹیکس کدھر چاڑیے دا ٹیکس تسے بندہ زندہ مار چھڑ دے ہو جڑا بدتی خوندا ہے رب ڈوب ڈوب کے انجی ماردا ہے سیدہ فاطمہ فرماندیاں نے علی جی مینوں غسل بھی آپ دینا جے بولو مینوں کفن بھی میں گل کر رہا خامد بیوی فوت ہو جائے ایک دوسرے نو بولیے غسل دے سکتے نے ہائے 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 نبی پاک فرماندے نے خامد زندہ ہے بولو اگر خامد نیک ہے بیوی بھی نیک ہے تے میرے پیغمبر حافظ اسلم صاحب بیٹھے تشریف رکھ دے پوچھ لو انہاں نو حدیث جی ہے میرے پیغمبر فرماندے نے خامد نیک بیوی نیک دنیا تے بھی پڑھایا ہویا نکاح جڑا ہے جڑا عام نے پڑھایا مومن نے جڑا دنیا تے نہ دا نکاح سی او جڑا ہے او جنت وچ بھی چلے گا دنیا تے بھی خامد بیوی تے بولو جنت وچ بھی نہیں بول دے تسی ہن اپنی واری آئی تے بول دے نہیں دنیا تے بھی خامد بیوی تے جنت وچ بھی خامد بیوی اللہ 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 سبحان اللہ کہہ دیو ہن تانوں رب دی سون لگے جی اچھی سبحان اللہ نہ کہو ہائے ہائے خامد بیوی دنیا تے بھی خامد بیوی تے جنت تے بھی خامد بیوی میں ادھر کدھر تقریر کرن گیا اوتلے پنجاب وچ تے میں اوتھے حدیث بیان کیتی مولانا نعیم شاہ صاحب نال سن تے میں کہیا نبی پاک نے فرمایا دنیا تے بھی خامد بیوی ہون گے جنت تے بھی خامد بیوی ہون گے کہ بابا جی اٹھ پے تے بابا دا مولوی سمیع اللہ ساجد اے مصیبت جنت تے بھی رہنی ہے او کدھر اپنے گھر دیاں تو تنگ سی دعا کرو اللہ گھر دا سکون دے آمین کہہ دیو میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سنو فرمایا اے علی مینوں غسل بھی آپ دینا جے تے مینوں کفن بھی آپ دینا جے کو اور بات کیتی ہے علی جی جدوں میں دنیا تو چلی جاواں میرے جسم دے اوتے کاس نو پا لیا جے میرے جسم دے اوتے کفن پا کے تے چادر پا لیا جے سنو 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 اینو غیرت کہندے نے اینو حیا کہندے نے فاطمہ رضی اللہ تعالی انج کیوں کہندی ہے آخے میں محمد دی بیٹیاں صلی اللہ علیہ وسلم میں محمد دی تھیاں صلی اللہ علیہ وسلم آج تک یا میرا چہرہ میرے ابو محمد نے ویکھے آئے یا میرے خامد علی نے ویکھے آئے مارم رشتیاں تو علاوہ صلی اللہ علیہ وسلم میں چاہنیاں جدوں میں نبی دی بیٹی فاطمہ دنیا تو جاواں چہرہ ویکھنا تے دور دی گل کوئی نظر پا کے فاطمہ دا کفن تک بھی نہ دیکھ سکے اے میرے نبی پاک دی بیٹی ہے فاطمہ اور میرے نبی دے فاطمہ تی بعد وچ اے شان ملی ہے تے صحابیہ بنن دی وجہ تو ملی ہے دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے ذرا ہاتھ چوک کے کہو سبحان اللہ دیدار مصطفیٰ کے جو حقدار
حقدار ہو. میں کہنا جواد نقوی خبیث اوے تو صحابہ دے بارے پونکیا تیرا بیڑا غرق انشاءاللہ تعالی. میرے نبی دے صحاب رب دی جماعت نے اللہ دے فضل و کرم نال جب تک ساڈے جسم اندر زبان ہے جناب منہ اندر زبان ہے جسم اندر جان ہے اسی علامہ دی للکار بن کے یزدانی دی یلگار بن کے اور جناب پھلاں دی مہکار بن کے مرکزی جمعیت اہل حدیث دے فرض و فرزند اور حضرت علامہ حافظ عبد الکریم صاحب دے روحانی بیٹے انشاءاللہ انہاں دی منجی ٹھوک دے رہاں گے. صحابہ دے گستاخانوں اس ملک پاکستان وچوں پجا کے چھڑاں گے. ماں عائشہ دی عزت تے پردے تی شان و کردار دا جناب ماں عائشہ رضی اللہ تعالی دے دوپٹے دی عظمت دا پھریڑا لہرا کے چھڑاں گے. کہو انشاءاللہ. ہاں ہاں میں صدقے جاواں کہ دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے وہ لوگ کائنات میں سردار ہو گئے. دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے وہ لوگ نعرہ تکبیر ہاتھ چوکے آواز دانی. شان صحابہ عظمت صحابہ شان اہل بیت شان سیرت امی عائشہ قاری بنیامین عابد قاری سمیع اللہ ساجد مرکزی جمعیت اہل حدیث شان صحابہ. دیدار مصطفیٰ ذرا ہاتھ چوکے کہہ دے سبحان اللہ. دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے وہ لوگ کائنات میں سردار ہو گئے وہ لوگ کائنات میں سردار ہو گئے. ابو بکر عمر حیدر و عثمان دیکھیں گے ابو بکر عمر حیدر و عثمان دیکھیں گے. ممتاز دوستوں میں یہی چار ہو گئے ممتاز دوستوں میں یہی چار ہو گئے وہ لوگ کائنات میں سردار ہو گئے وہ لوگ کائنات میں سردار ہو گئے وہ لوگ کائنات میں سردار ہو گئے. دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے. میں صدقے تے قربان جاواں میرے پیغمبر دی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ حیا والی فاطمہ. کون فاطمہ؟ اوے شرما والی میرے پیغمبر دی بیٹی فاطمہ. کون فاطمہ؟ آج ماما بہناں تک پیغام پہنچا دیو بیٹی بھی آلہ ہے تھی دی ماں بھی آلہ ہے. میں صدقے تے قربان جاواں میرے پیغمبر دی ایک ایک نسبت نرالی ہے. میرے پیغمبر آندے نے نبی دی تے ایک ہی بیٹی ہے نبی دیاں بھور بیٹیاں اور میرے سونے ایک بیٹی نو ایک منن والے ہو. میرے نبی دیاں بولو چار بیٹیاں نے. بولو کنیاں؟ چار میرے پیغمبر دیاں بیٹیاں چار میرے پیغمبر دیاں. پہلا میں گنایا سیدہ جناب سیدہ زینب رضی اللہ تعالی اے بھی میرے پیغمبر دی بیٹی ہے. سیدہ ام کلثوم میرے پیغمبر دی بیٹی ہے. سیدہ جناب رقیہ میرے پیغمبر دی بیٹی ہے. سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی چوتھا نمبر ہے. نبی دے پیغمبر دی بیٹی نے اپنے بابا نال کنے دکھ ویکھے نے. ایک دن میرے پیغمبر بیت اللہ دے ویڑے دے اندر تشریف فرمانے ایک ظالم کافر آیا ہے تے انہیں تے جناب اوجری دا پار میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کندیاں مبارکاں تے پا دیتا ہے. ایک صحابی عبداللہ بن مسعود رضی اللہ تعالی غالباً اے ہوئی سن تے بڑا زور لگایا. صحابی نے نبی پاک تو گندگی نہ لتھ سکی ایتھوں دوڑ لگا دیتی ہے جناب نبی دے یار نے تے جا کے میرے پیغمبر دا دروازہ کھڑکایا تے نبی دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی کہنے لگا فاطمہ فاطمہ جنہ کافران نے تیرے بابا محمد دے اتے گندیاں اوجریاں سٹ دیتیاں نے تے سونا پیغمبر بیت اللہ دے ویڑے دے اندر سجدے پہ کے تے اللہ دیاں حمداں سناواں پہ کر دینے. سبحان ربی العالی سبحان ربی العالی
میرے پیغمبر دی بیٹی دوڑ کر کے آئی، ایک پاسے صحابی نے پکڑیا، دوسرے پاسے نبی دی تھی فاطمہ نے پکڑے آئے، اوے ننے ننے ہاتھ میرے نبی دی بیٹی فاطمہ دے تے گندی اوجری پران کیتی ہے تے نبی دی تھی نے اج کر کے ہاتھ چک لینے، میں کہ بد دعا کر لگ گئی، اللہ سونے جنہ میرے بابا نو میں 2-4 منٹ اندر گل ختم کر لگا، جنہ میرے بابا نو تکلیف دیتی ہے، جن نے میرے ابو جہاں نو تکلیف دیتی ہے، اللہ انہاں سارے دا بیڑا ہی غرق کر دے، اللہ انہاں دا ستیہ ناس کر دے۔ میرے پیغمبر رحمت للعالمین وما وما ارسلناک الا رحمت للعالمین۔ میرے پیغمبر علیہ السلام رحمت للعالمین بیٹی بد دعا کر دیے فاطمہ، اللہ انہاں دا بیڑا غرق کرے جنہ میرے ابو جان نو تکلیف دیتی ہے، اللہ انہاں دا ستیہ ناس کر دے جنہ میرے ابو جان نو تکلیف دیتی ہے۔ میرے نبی نے اپنی تھی دے ہاتھ ہی پڑ لینے، دعا والے ہاتھ پڑ لے، فرمایا نہ میرا پتر انہاں واسطے بد دعا نہ کر، انہاں واسطے بد دعا نہ کر، ایک وقت آئے گا اللہ انہاں نو انہاں دے وچوں دین دے فرما بردار پیدا کرے گا۔ میں اپنے نبی دی عظمت فاطمہ دے بابا دی شان تے گل مقامدہ جا رہا ماں اور ختم کردہ جا رہے ہیں اپنے بیان تے واز نو۔ ہاں میں کہنا وا پیار محبت دے نال میرے آقا دیاں صفتاں، آواز سادہ تھوڑی جی زیادہ کٹ رکھو، تھوڑی ڈبلنگ کرو ضرور مگر تھوڑی کم۔ دیدہ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ اے، میرے آقا دیاں صفت، ذرا ہاتھ چکو، میرے سمیع اللہ ساجد آخری پیغام سنو، میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ اے، سب سونے تو سونا، سب سونے تو سونا، حسنین دا نانا اے، او کیویں آکھاں چن ورگا جگ سارا جاندا اے، او کیویں آکھاں چن ورگا جا کاریتا اور من صاحب، کیویں آکھاں چن ورگا دائے، میرے شیخ تشریف لے کے آئے، میں گل مقامہ حضرت قاری صاحب، کیویں آنکھاں چن ورگا جگ سارا جان دائے، شاہ جی کیویں آنکھاں چن ور، 3 بار پڑھو، کیویں آنکھاں چن ورگا جگ سارا جان دائے، میرے آقا میرے کملی والے دا چانوی دیوانہ، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ، فرمایا عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔